عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله محمد رسول الله صلى الله عليه يا رسول الله وسلم عليك يا حبيب الله ایک بار پڑھتا دس رحمتاں ربے اولاد دا اندے دس گناہ مٹا کے تے دس نیکیاں نیک خدا دیتا کر کے کرم نالے اس امتی دے دس درجے بلند فرما دینا اللہ پاک درود دینال برکت حافظ جرمت پرے دے پا دینا اللہ پاک درود دینال برکت حافظ جرمت پرے دے پا دینا ختم ہو جانے میل جول سارے رشتہ داریاں نے اتھے نہیں کم آنا او بھانے ہون کھڑے تیرے کول سارے او تیرے سامنے حشر میں آ جانے بولے ہوئے جمع چوکو ہتھا پیرا نے بولنے جدو حافظ وہ تو کھل جانے تیرے بول سارے پانی دنیا او شار میدان او نا ڈھیر سے بچ کھلے قربے سی فانی دنیا تو نا کوئی بولے او تینو ٹپنا پیسی او ٹپنا سبسیاں بموکی ہو سیا پلے آقا آپ ٹپیسی آصف نو آقا آپ ٹپیسی اسا ساریا نو آدیسی آپ چکلے آقا آپ ٹپیسی اسا ساریا نو آدیسی آپ چکلے آئی سمار دی او برکت والی او جس رات مدینی آیا مدت دی اجڑی دھرتی تو ایک پل وچ آن وسایا او باقی جتنے نبی او گزرے رب کا شان بدھایا خالد سبق کارا کیتے او سونا رحمت بنے ہیں کہ آیا ہویا خوشیاں عرشاں پر جاتے حضور دا ملاد ہویا اللہ یا رسول اللہ اب چار جا رہا یا
ہویا خوشیاں عرشاں فرشاں تے کونین دوالی آیا ہویا خوشیاں عرشاں فرشاں تے کونین دوالی آیا محبوب دی خاطر دیکھ لو محبوب دی خاطر دیکھ لو سب میلا رب نے لایا ہویا خوشیاں عرشاں فرشاں تے کونین دوالی آیا سرکار دا میلا آئے محفلوں سجائی اقد گون دا ویلا آئے محبوب دی خاطر دیکھ لو سب ویلا رب نے لایا ہویا خوشیاں عرشاں فرشاں تے کونین دوالی آیا دنیا وچ گھومے آیا جد بھی کملی والا آیا جد بھی کملی والا ہر پاس چانن لایا آیا کملی آیا جد بھی کملی والا ہر پاس چانن لایا او آگیا مسکینہ دا آئے والی یتیمہ دے ستے ہو جاگ پائے او دیکھو بھاگ حلیمہ آتے او آگے مارے یتیمہ دا کم پڑ گیا اساں مسکینہ دا کم پڑ گیا اساں مسکینہ دا ساڈے جائیں موجے ماڑیاں دا ساڈے جائیں موجے ماڑیاں دا سونے آگے بخت جگایا ہے ساڈے جائیں موجے ماڑیاں دا سونے آگے بخت جگایا آئے ہویا خوشیاں عرشاں فرشاں تے کونین دوالی